السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے دوستو، اج تہانوں اسیں دکھاؤندے آں جی سٹیئرنگ ویل، جیہڑا تسیں پہلے وی میرے ٹریکٹر اتے لگا دیکھیا ہونا وا، سنگل دا بنیا ہویا سٹیئرنگ۔ تے میں کہیا اج دوستاں نال شیئر کردے آں کہ کس طرح اسیں بنایا وا اور کداں کداں ایہنوں سارا تہانوں دکھاؤندے آں۔ تے ہالے ایہنوں رنگ نہیں کیتا، باقی اوہدا اوہناں نے بنا لیا وا تے تہانوں دکھاؤندے آں۔ تے ویڈیو دی طرف جان توں پہلے ساڈی اپنے تمام دوستاں نوں ریکویسٹ آ، جیہڑے ساڈے چینل تے نویں آ، اوہ ساڈے چینل نوں سبسکرائب وی کرو تے ویڈیو نوں لائک we کریا کرو دوستو۔ تے چلدے آں اج دی ویڈیو طرف، تہانوں دکھاؤندے آں سٹیئرنگ ویل۔ ایہہ دیکھو جی، ایہہ ہے سٹیئرنگ ویل۔ ایہہ آ دیکھو قریب توں، ایہہ سنگل دا بنیا ہویا جی کمپلیٹ۔ ایہہ چیک کرو جی۔ ایہہ جیہڑی گوڈ اے، ایہہ اسیں لئی اے ایہدی، پرانے سٹیئرنگ ٹٹے ہوئے دی، اوہدی گوڈ لئی جی۔ تے ایہہ چائنا دا سنگل آ۔ ایہدی ایہہ ایس جوڑ، ایس نوں ایہدے نال ایتھوں ویلڈ کرتا نیچے والے پاسوں، اس طرح ایہنوں ایہدے نال ویلڈ کر دتا، اگلے نوں ایہدے نال، تھلے ایہدے دوواں نوں ایہدے نال ویلڈ، ایہنوں ایہدے نال ویلڈ کر دتا، ایہنوں ایہدے نال ویلڈ کر دتا۔ اسے طرح ہی ایہہ وی ایداں ویلڈ کر کے اوہنوں پکیاں کر کے ایدھروں وی، ایدھروں وی۔ تے ایہہ جیہڑا اسیں ایہدا فریم بنایا سی گولائی والا، اسیں اک پرانا گھڑا لے کے نا پانی والا، اوہنوں اسیں گرائنڈر نال کٹ کے اوہدی گولائی دے وچ ایہنوں سنگل نوں سائیڈ تے رکھ کے اک گھری لمی پا کے اور اک کھڑی کر کے ایہنوں عارضی ویلڈ کر کے اس طرح تے بعد چ آہ لا لیا۔ ایہہ سینٹر والا ایہدی گوڈ تے ایہہ سپورٹاں جیہڑیاں سنگل دیاں اندروں لا دتیاں۔ تے ایہہ بڑا بہترین بنیا جی۔ ہالے ایہنوں گرائنڈر دا کم تھوڑا جیہا رہندا وا ایس جگہ تے، ایہناں تے گرائنڈر مارن والا، ایہناں جوڑاں تے تھوڑا تھوڑا۔ تے باقی ایہنوں رنگ وی ہالے ہون والا رہندا وا۔ تے بڑا ہی ایہہ اچھا چلدا وا، ہتھاں وغیرہ نوں وی کچھ نہیں کہندا۔ بٹ ایہہ آ کہ گرمی وچ تھوڑا جیہا گرم ہوندا وا، تے ویسے بڑا بہترین آ۔ اور اک نویں لک آ جاندی آ ٹریکٹر تے۔ ہر بندہ دیکھن والا جیہڑا وا نا، اوہ دیکھدا، اک دفعہ ضرور پکڑ کے تے چیک کردا وا کہ یار ایہہ کی شے آ، کہ ایہہ کداں بنایا وا۔ ایہہ آپاں کاپی کیتی سی انڈیا دے ٹریکٹراں اتے لگن نا، سدھو موسے والے نے لائی سی پہلے، ایہہ اوہدی کاپی کیتی سی۔ ایہہ دیکھ لو جی مکمل ایہدی لک۔ ایہہ دیکھ لو، ایدھروں دیکھ لو جی، ایس طرح۔ ایہہ تسیں ایہدی اچائی اپنی مرضی نال وی رکھ سکدے آ، اچا کرنا یا نیواں کرنا، ایہہ وی ٹینشن کوئی نہیں۔ تے اگر فیر وی کسے نوں نہ سمجھ آوے سٹیئرنگ دی بناوٹ دی، تے اوہ دوست میرے نال کمنٹ وچ رابطہ کر سکدے آ، آپاں اوہنوں سمجھا داں گے کہ کس طرح اسیں بنایا ایہنوں سارے۔ تے ایہدے نال اسیں چاہندے تہاڈے کول اجازت، اپنے سوہنے ویر محمد اویس نوں دو جی اجازت۔ اللہ حافظ۔